ہن توجہ فرمائے سو میں سارے کو بھراواں کو سامنا چاہنا تساں تے میں عقل بھی رکھے دے تھے شعور بھی رکھے دے تھے اکھ بھی رکھے دے تھے دیکھے بھی بیٹھے تھے سنتے بھی بیٹھے تھے ول بھی چپ توجہ فرمائے سو سونے نبی دے غلاموں ذرا غور فرمائے سو امام الانبیاء تاجدار مدینہ دے غلاموں ہن اللہ پاک نے کم و بیش 18,000 مخلوقات کو تخلیق فرمایا ہے ہن اللہ ہر شے اور رب کی مخلوق ہے جے کو اللہ کریم نے تہاکو تے میرے تہارے تے میرے کریم رب نے جے کو تخلیق فرمایا ہے او کو مخلوق آ دے تھے اگر اس انداز نال سوچا بنے آسمان بھی رب کی مخلوق ہے زمین بھی جڑے دوست نا ڈور پن وچ مبتلا ہے آواز نہیں آتی پئی وہ تو بے شک چپ رہا یار اللہ پاک نے انہوں کو سہلیت جو نہیں دیتی اللہ پاک کے سارے فیصلے بہترین ہیں اگر اللہ پاک نے انہوں کو تکلیف دے وچ مبتلا کر چھوڑائی جا سہلیت نہیں دیتی وہ یقیناً چپ رہا ہیں لیکن سونے نبی دا غلام بل تو تے میں شعور بھی رکھیں دے اسے عقل بھی رکھیں دے اسے اسا اپنے آپ کو اشرف المخلوق دے تاج دا اہل بھی سرویں دے اسے بل سونے نبی دا غلام ہن تہاڈے تے میرے پاک نبی دی کچہری دے وچ اگر نہ بولن والا پتھر آوے او بولن پے بنے سونے نبی دا غلام سبحان اللہ سبحان اللہ پتھر ہو جرا ٹھوکر دا محتاج پتھر ہو ٹھوکر دا محتاج ہو کو ٹھوکر لگی ونے تو دی جگہ تبدیل تھی دیئے نہ وہ سن سکتا ہے نہ بول سکتا ہے نہ دیکھ سکتا ہے اور ٹھوکر دا محتاج اگر ٹھوکر دا محتاج پتھر تو آدھے تے میرے آقا سبحان اللہ تہارے تے میرے آقا تہارے تے میرے ملجا تہارے تے میرے ماوا تہارے تے میرے مرشد تہارے تے میرے رہبر دی کچہری دے وچ اگر پتھر بنے سونے نبی دا غلام ذرا کپڑی گرے پان دے وچ نعرہ تکبیر نعرہ رسالت شان مصطفیٰ عظمت مصطفیٰ سبحان اللہ تہارے تے میرے پاک نبی نے فرمایا اپنی اولاد کو اپنی آل کو اپنے بچیاں کو اپنی چاہت ترے چیزیں سکھا کیڑی ترے چیزیں ترے چیزیں تہارے تے میرے آقا دا فرمان رہبر دا فرمان مرشد دا فرمان اللہ دے پاک رسول فرمائنے اپنے بالاں کو میں نبی میں محمد دی محبت سکھا میں اپنے دوستوں کو عرض کرنا چاہنا سونے نبی دی محبت دی گال تھی دی پئیے ول بھی تہاری تے میری زبان تے سبحان اللہ ول بھی تہاری تے میری زبان تے سبحان اللہ دا ذکر نہیں آندا لیکن میں دوستاں کو سامنا چاہنا جب مسجد نبوی دے وچ او دھوت مبارک او کھجی دا ٹکڑا جس دے اوتے تہارے تے میرے لجپال نبی ٹیک لگتے خطبہ دے دی ہن جب انہاں کو ریموو کیتا گیا جب انہاں کو ہٹایا گیا او کھجی دے دھوت تو بھی رومن دی آواز کیا بات بے شک عمر دراز مرشد کھجی دے دھوڑ جتا تو حالت میرا لجپال نبی بہتے کھڑے تھی تے آپ خطبہ مبارک فرمے دے ہن ٹیک لگتے باندے ہن آپ کھڑے تھی دے ہن جیولے مسجد نبوی کو نا رینوویٹ کیتا گیا مسجد نبوی کو وسیع کرن دی کوشش کیتی گئی بلوں کھجی کو ہٹایا جو گیا نا ہن توجہ فرمے تو کھجی دے دھوڑ دے وچ رومن دی کھجی دا دھوڑ اگر رومن پہ بنے ویرہ تو تے میں تہارے تے میرے پاک نبی توجہ فرمائے سو تہارے تے میرے پاک نبی آقا دو عالم شاف میشہ نے فرمایا ہے اپنے اولاد کو ترے چیزیں سکھاؤ میں محمد دی محبت بس قرآن دی محبت میری آل دی محبت آج دی خوبصورت بدم دے بچ میں اہل بیت آج دی خوبصورت بدم دے بچ اہل بیت دے صحابہ جی میں شان بیان کرنا چاہنا توجہ فرمائے سو میرے برادر مکرم فرمائے دے پائے ہم یقیناً آل بھی سچ ہے اصحاب بھی سچ ہیں ان غور فرمائے سو ایک حدیث مبارکہ ہوں دے بعد میں تو حکم مختلف احادیث کی صورت دے بیچے ذکر سنانا چاہنا میرا دل آدھا بیٹھا ہے اے تاجن بہن کم وقت پیا ہے اللہ کرے اے جو گفتگو شالا مغرب تک جاری رہا سبحان اللہ
میرا ساتھ تا جو میں فقیر انشاءاللہ تعالیٰ اتھے مغرب پڑھاتے ویسے نعرہ تکبیر، نعرہ رسالت، استانہ علیہ پیر جگی شریف، کیا بات، سبحان اللہ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سبحان اللہ. آپ تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سبحان اللہ. چہل قدمی فرمائے دے پہ سبحان اللہ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ذکر کریں میرے والد او ہن پہ میرے والد او ہن پہ جنہ دی خاطر اللہ دے پاک رسول نے دعا مانگا. سبحان اللہ. سبحان اللہ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائدن میرے والد او ہیں جنہیں دے متعلق دہارے دے میرے پاک نبی آقا دو عالم شافع محشر رب دی بارگاہ دے وچ جولی پھیلاتے ہتھ پھیلاتے اے فرمائدن اے مولا اگر دین اسلام کو کامیابی تے سرفرازی عطا فرمانا چاہنا ہے تو میں کو عمر عطا فرما. سبحان اللہ. سبحان اللہ. حضرت امام حسین فرمائدن اے سچ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائدن میرے بابا نے او مہربان او شفیق حکمران جنہوں نے دین اسلام دے جھنڈے کو چاہتا جو ہے ول کئی ہزار مربع میل تک لجپال نبی دی شاہی قائم فرما جو. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمائدن اے سچ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائدن میرے والد وہ ہیں جنہیں رات کو سمتے نہیں بلکہ رات کو مدینے دے گلیاں دے چوکے داریاں وجہ یہی کوئی بھوکا نہ رہ بنے کوئی تسا نہ رہ بنے. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمائدن اے بھی سچ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائدن میرے والد جب دین اسلام دے وچ اللہ دے پاک رسول دی بارگاہ دے وچ حاضر تھین اپنے ہاتھ کو لاجپال نبی دے ہاتھ دے وچ دتا جو ہی نے آپ 40ویں میں مسلمان ہن جے ویلے آپ دین اسلام دے وچ شامل تھین نا ول نمازاں بھی سرعام پڑھی من پہ گئی. سبحان اللہ. کیا بات. پہلے مسلمان چھپتے عبادت کریں کہیں کونے دے وچ کہیں گوشے دے وچ چھپتے عبادت کی طرح دی. لیکن جب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ لجپال نبی دی غلامی دے وچ حاضر تھے نا ولا فرمیدن عمر بھی تہاڈی غلامی دے وچ آ ونے ول بھی عبادت چھپ. تہاڈے تے میرے پاک نبی دے پاک نواسے حضرت امام حسین فرمیدن اے بھی سچ ہے. حضرت عبداللہ بن عمر بے شمار تعریفاں بے شمار عظمتاں اپنے والد گرامی دیاں سنیں دے رہ گئے اللہ دے پاک رسول دے پاک نواسے فرمیں دے رہ گئے اے سچ ہے. لیکن جب سفر دا اختتام تھیندا ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث مبارکہ دے راوی ہیں پہ آپ فرمائیں حضرت امام حسین نے فرمایا ہے اے عبداللہ بن عمر اے سچ ہے تیرے والد عظمت اعلیٰ رتبی اعلیٰ شان اعلیٰ ہے لیکن اے بھی سچ ہے تیرے والد سارے گھر دا نوکر. تیرے والد سارے گھر دا خادم ہے سارے داریاں کرنا. جب حضرت عبداللہ بن عمر آپ دے جبین مبارک تے کوئی شکل نہیں آئی. خلیفہ حق دا پتر ہو گئے بادشاہ دا پتر ہو گئے جب انہیں والد دے خلاف کوئی گال کی تھی بنی شکل صورت کفیات تبدیل تھی
ویندی ہیں لیکن قربان تھی ماں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ہوتی تھی جبین تے شکن نہیں آئی بلکہ جس وقت اپنے گھر دے بیچے حاضر تھینن ماجرہ سنینن حال احوال سنیندن کنورسیشن سنیندن بل حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن اے عبداللہ اے دسا جی ایمیں ہی فرمایا ہے ایمیں ہی فرمایا ہے اللہ دے پاک رسول دے پاک مراد حضرت عمر فاروق فرمیدن اے عبداللہ غانی یہ گال یہ گال لکھوا دے تھا گھننا ہونا تساں تے میں سجے کھبے دیکھوں تو صحیح نا بہت سارے ایجے مسائل ہیں پہ جنہاں تے مفتیان نظام فتوے جو دیں فتوے زبان نال سنیں دے جو ہیں لیکن لکھ دے من دے بیرے انہیں زبانی دسا دے میں یہ نہیں پتا کوڑ مرے دے نہیں سچ فرمے دے لیکن ویرا جڑا سچ زبان تے او سچ کو کلم دے نال تحریر تے یہ بل کوئی عام شخص تا نہیں کوئی ڈرن والا تا نہیں کوئی جھوٹی دے مداوا کرنے والا تا نہیں بل حضرت امام حسین او حضرت امام حسین جڑا راکے پہ دوش رسول او حضرت امام حسین توجہ فرمے چھو حضرت عبداللہ بن عمر حاضر تھی تھے عرض کریں دے پیغام پہنچے دے والی تھا کو جھوٹیاں دگالتا نہیں تھی بلکہ سچیاں دے سردار تھی سبحان اللہ سچیاں دے سردار دگالتی تھی پہ توجہ فرمے چھو وال اللہ دے پاک محبوب دے پاک نواسے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ او حضرت امام حسین ایک موقع دعانے دے میرے پاک نبی آقا دو عالم شاف ہمیشہ تشریف فرما آپ دی گود مبارک دے بچ حضرت ابراہیم علیہ السلام لاجپال نبی دے پاک لخت جگر نور نظر بے پہلو مبارک دے بچ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انہی موقع دے انہا اسناد دے بچ انہا لمحات دے بچ حضرت جبرائیل امین تشریف فرما تھیندن حضرت جبرائیل امین تشریف فرما تھیندن عرض کریندن اے اللہ دے پاک رسول رب نے فرمایا ہے من میرے محبوب کو پوچھ ایک لال محبو دے توجہ فرمے سو حضور کریم دور جدید دی گود مبارک دے بچ حضرت ابراہیم علیہ السلام آپ دے لخت جگر نور نظر ایک گود دے بچ آپ دے پہلو مبارک دے بچ حضرت امام حسین حضرت ابراہیم امین تشریف فرما دیندن عرض کریندن انہا نو شیرہ دے بچوں ایک شیر رب واپس مندہ بھی ہے ہن توجہ فرمے سو ہن جبلے تو حضرت میرے پاک ربی جبلے سننے جو ہیں رنجیدہ تھی بندن پریشان تھی بندن اکھ مبارک چشمان مبارک دے بچوں آپ دے ہنجو دے آنسو جاری تھی دن بس توجہ فرمے سو بل آپ فرمیدن میں آپ سوچن دے بعد فرمیدن اے جبرائیل اگر تو میرا لال میرا لخت جگر حضرت ابراہیم علیہ السلام کو گھن ویسے انہیں متعلق صرف میں روتا میں کوئی برداشت ہے میں رواں اگر تو میرے لخت جگر نور نظر دل دے چین حضرت امام حسین کو گھن کیا بلو میری پاک صاحب او میری پاک صاحب دادی توجہ فرمے سو او میری پاک صاحب دادی جنہ دے اگر جنہ دے واسطے اللہ تعالیٰ دے پاک محبوب ہمیشہ کھڑے تھی میں دے جنہ دے جب جنہ دے متعلق وال مبارک زہر کتی ہے سورج بھی حجاک توجہ فرمے سو میں نہیں چاہتا میری دختر نیک اختر میری صاحب زادی دی اکھ مبارک دے وچ ہن جاوے اے جبرائیل بن میرے شیر کو ابراہیم کو سنبھال سبحان اللہ مفسرین فرمیدن اس واقعے دے 3 دہاڑے بعد حضرت ابراہیم علیہ السلام دا وصال سبحان اللہ 3 دہاڑے بعد حضرت ابراہیم علیہ السلام دا وصال مبارک تھی میں اپنے دوستوں کو عرض کرنا چاہنا حضرت امام حسین فرمیدن سب تو پہلے اللہ کریم دی حمد بیان کریں دن اس دے بعد اللہ دے پاک رسول دی بارگاہ میں درود و سلام واللکھ دیں دن جب وہ چٹ وہ کاغذ دا ٹکڑا وہ جیڑی دلیل حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ
حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو لکھوا کرتے اپنے والد گرامی دی بارگاہ دے وچ حاضر جو تین نام بل حضرت عمر فاروق فرمائے دیں اے میرا بیٹا حال میری وصیت بھی سنتا جب میں دنیا تو رخصت جو تھی ماں والے چٹ میرے کفر میں رکھ چھوڑے کہ میرے پوچھن والے میرے کل پوچھن من ربوں کا من دینوں کا میں اکثر سوالوں دے جواب بعد وچ پہلے چٹ کا دیکھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ذکر حسین شان حسین استانہ علیہ پیر جگی شریف سبحان اللہ نعوذ باللہ من ذالک اگر بغض ہوئے ہا کینہ ہوئے ہا رنجش ہوئے ہا والی عالم ان بیجا حسد وچ مبتلا بیجا حسد توجہ فرمائے سو میرے بزرگوں توجہ فرمائے سو میں ہوں تو دے سامنے نا پیر جگی دے گھوٹ سے خورشید دا ذکر بھی سنا چھو پیر جگی دے گھوٹ سے خورشید علیہ رحمہ دی بارگاہ دے وچ ایک مرید عرض کریں گے کہ بلا یقیناً میں ڈاٹا خوش قسمت ہوں میرا ہاتھ کہیں آم دے وچ نہیں بلکہ کربل دے پیر دے خون دے ہاتھ میرے دل دے وچ عجیب جی ابہام ہے پیا اللہ کریم دے پاک رسول دا فرمان تا سچا ہے پیا اللہ دے پاک رسول فرمائدن اس کائنات دے وچ اس بزم دے وچ اس دھرتی دے اوتے تقریباً کم و بیش 73 فرقے ہو توجہ فرمائے لیکن اللہ تعالیٰ دے پاک رسول دا فرمان بھی سچ تہاڈے اوتے بھی میں نازا ہاں میرے دل دے وچ اے خلش اے دل بے کیفیت رہندی ہے عجیب جی پریشانی دے وچ مبتلا رہنا ہن توجہ فرمائے تو پیر جگی دے گھوٹ فرمائدن ایک لفظ ہوندا ہے حسد سبحان اللہ سبحان اللہ ایک لفظ ہوندا ہے حسد صحیح کوئی پوچھا میں کیا ہے میں پوچھتا پیاں ٹولیاں دا میں پوچھتا پیاں گروپاں دا میں پوچھتا پیاں 73 فرقیاں دا صحیح فرمائے دن حسد سبحان اللہ سبحان اللہ الغرض ادبن خاموش رہ گئی وہ صحیح فرمائے دن لفظ حسد کو جان ہے ماں کا حضور ڈاٹی بدی بیماری ہے مرید عرض کریں دے کہ بلا ڈاٹی بدی بیماری ہے سبحان اللہ یہ خاندانوں تے خاندانوں کو تحس تنیس کر بیندی ہے جڑے دل دے وچ حسد ہوئے ساڑ ہوئے دل وچ مکاری ہوئے او جڑے لوگاں دے رزق کو دیکھتے سڑے ہومن مال تے جائیداد کو دیکھتے سڑتے ہومن انہاں دے حسب تے نسب تے دیکھتے سڑتے ہومن یہ حسب ڈاڈی بڑی بیماری ہے وہ اپنے آپ دے وچ دیمک دی طرح کھوی دے بیٹھے یہ حسد سب بڑی بیماری ہے اللہ تعالیٰ دے پاک محبوب دے غلام حضور قبلہ پیر جگی دے گھوٹ آپ فرمیدن وال اے بھی تے کو پتہ ہے ہر لفظ دے کچھ ابجد ہوندن وال اے بھی پتہ ہے بھی یہ حسد دے ابجد سبحان اللہ صحیح فرمائے یہ حسد کتنے الفاظ تھے یہ منجمع تھے آپ غلام عرض کریں کہ بلا ہے سین تدال ہے سین تدال صحیح فرمائے ہر لفظ دے کچھ ابجد ہوندن غلام عرض کریں کہ بلا میرا اتنا علم تھا میں کوئی اس اسرار و رموز دلال میں واقف نہیں والغور فرمے سے صحیح فرمائے ہے دے ابجد سین دے ابجد ہن سٹھ دال دے ابجد ہن سبحان اللہ صحیح فرمائے دن حسد ترائے لفظاں دا مجموعہ ہے سین تے دا ہے دے ابجد ہن 8 سین دے ابجد ہن 60
دال دے ابجد ہنچا مرید آدھا ہے پچھا کیا ہے سید حسین دے کیا ہے سبحان اللہ واسم والمعرفت دے گالیاں سارے تا نہیں جان دے بصیرت دے گالیاں سارے تا نہیں جان دے والتوجہ فرمائے سو صحیح فرمائے دیں 7-8 دے ویچے 60 کو جمع کر اے بڑھ گیا 68 ویچے 4 کو جمع کر اے تھی گیا 72 بل صحیح پیر جگی دے گھوٹ فرمائے دیں توجہ فرمائے سو آپ فرمائے دیں جڑے دل دے ویچے حسد ہے او 72 ویچے ہے جڑا دل حسد تو پاک ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری استانہ علیہ پیر جگی شریف کئی آل دے نال سڑ دین کئی اصحاب دے نال سڑ دین کئی ولیاں دے نال یار جیندے رتبے رب بتا چھوڑ ہون اپنے دل وچ بعد وچ مفتی کے نال بعد وچ رابطہ کرے ان دل دے مفتی نال تا اللہ اگر کتھائیں کئی نا لوگاں کہیں دیا رزق جو دیکھیں انہاں کو بھامبڑ لگ ویندے انہاں کو ساڑ لگ ویندی ہے کئی بندے دا مان جو دیکھیں میں عرضے کرنا چاہنا اے بھی حسد ہے والحسد جڑے دے حضور کریم دور یتیم دے غلام تشریف فرما ہوئے امام الانبیاء تاجدار مدینہ شفیع المذنبین رحمت للعالمین دے غلام و قرآن مجید فرقان حمید دے وچوں جو آیت مصدقہ تلاوت کی تھی ہے اجازت ہوگا تو گفتگو شروع تہانے تے میرے پاک نبی آقا دو عالم شافع میشر دی شان دے وچ اتارے ہوئے پاک قرآن مجید فرقان حمید دی پارہ نمبر 2 سورۃ بقرہ آیت نمبر 153 رکوع نمبر 3 سبحان اللہ تلاوت کرن دی سعادت حاصل کی تھی توجہ فرمائے تو سارا ایمان کامل ہے قرآن سچ ہے قرآن حق ہے سارا ایمان کامل ہے یہ فرمان رب ہے لیکن اللہ پاک نے اپنے فرمان دے باتیں چاہے کو ترجمان پڑھایا ہے وہ تو حالت ہے میرا مرشد یہ گال بہن گھٹ لوگاں کو سمجھ آئیے توجہ فرمائے جو بہرحال چونکہ انہوں وقت دامن دے میں جتنی بسط نہیں 4 بائیتے بلکہ 5 بائیتے 4 بائیتے تقریباً 55 یا 51 منٹ تھی دے پہ میں اپنے گفتگو کو تھوڑا جیا مختصر آلے پاسے ٹوڑے سا میرے دل دے وچ ایک خواہش ہے جو میں سوچتے آیا کم از کم ہوتا میں ہائی لائٹس بڑھائیاں ہوئی ہیں جو حدیث مبارکہ میں جناب دے سامنے عرض کرنی ہے سبق سنا مرتی غردنار اور مادی موجودگی دے وچ جو میں سبق سناونے وہ ترتیب بڑھے حضور کریم دور یتیم دے غلام تشریف فرمائے سب تو پہلے عرض کرنا چاہنا پاک قرآن نور الہدا ہے پاک قرآن نور الہدا ہے نور الہدا دے وچوں لا ریب ذالک الکتاب دے وچوں جو میں تلاوت کی دی ہے اس آیت مبارکہ دے وچ رب نے ساریاں کو مخاطب نہیں فرمایا مخلوق تا رب دی سب ہیں یہ آسمان بھی رب دی مخلوق ہے زمین بھی سب دی مخلوق ہے رب دی مخلوق ہے یہ تمام چرند پرند رب دی مخلوقات ہیں پہ جاندار بے جان رب دی مخلوقات ہیں رب چاہے جو ہاں اپنی تمام مخلوقات کو مخاطب فرماتا سنگتا ہے لیکن اس آیت مبارکہ دے وچ رب نے ساری مخلوقات ساری تخلیقات سارے انسانوں کو مخاطب نہیں فرمایا بلکہ فرمانے جائے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ اللہ تعالیٰ کا مالک لم یزل یا حی یا قیوم صرف مومنہ کو مخاطب فرمائے دے پہ والمومن جی میں رب نے مومن دی پہچان دے صحیح ہے اور توجہ فرمائے جو ہر وہ شخص مومن ہے جہاں دل دے وچ آقا دی محبت ہے جہاں تعلق نماز دے صبر دے نال قائم ہے اور سونے نبی دا غلام بھی ہے مومنہ دی تا پہچان بھی نعرہ تکبیر نعرہ رسالت ذکر حسین شان حسین استانہ علیہ پیر جگی شریف سبحان اللہ حضور کریم
یتیم دے غلام متوجہ فرمائے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، اے ایمان والو، ایمان والے دی پہچان جی میں وڈا سارا مجمع جو ہوئے نا دولن یا دولے دی علیحدہ ایک شناخت ہے، دولے یا دولہن دی علیحدہ شناخت ہوتی ہے، ان کو زیورات دینا سجایا بیٹھا ہے، بل رب نے بھی مومن کو سجا چھوڑا ہے نماز کے صبر، اللہ پاک نے بھی مومن کو سجا چھوڑا ہے نماز کے صبر دینا۔ میں اپنے دوستوں کو عرض کرنا چاہنا، ہن غور فرمے چھو میں جو تلاوت کی تھی ہے وہ تلاوت قرآن دے وچوں جس دا ذکر تھیندا پیا ہے وہ نماز دے صبر ہے، پر میں عرض کرنا چاہنا اگر کتھے قرآن دی تلاوت جاری ہوے وہ بھی حضرت امام حسین دا ذکر ہے، اگر کتھے صبر دی گال ہوے وہ بھی حضرت امام حسین دا ذکر ہے، اگر کتھے سجدے تے نماز دی گال ہوے وہ بھی حضرت امام حسین دی۔ سبحان اللہ، واہ حسین، کیا بات، حضرت امام حسین، وہ حضرت امام حسین توجہ فرمے تو جڑا حق بے دوش رسول بھی ہے۔ حضرت امام حسین دی شان اس انداز دے وچ عرض کرنا چاہنا، حسین کون ہے، حسین کیا ہے؟ جنہ دے دل دے وچ لاجپال حسین دی محبت ہے، ہاتھ بھی سلامت ہے، میں جھنڈا بڑھا دے بولن سبحان اللہ۔ حسین کون ہے، حسین کیا ہے؟ حسین اونچے مقام والا، اگر جعفر مزمل کار تے آوے او دی کار دی سواری ہوئے او مان کرے، اگر کوئی جہاز تے سفر کرے او جہاز تے مان کرے، اگر کوئی ہیلی کاپٹر تے سفر کرے او مان کرے، وجہ دی سواری مدینے دا والی ہوئے۔ سبحان اللہ، واہ کیا بات ہے۔ حسین کون ہے، حسین کیا ہے؟ حسین اونچے مقام والا۔ حسین کون ہے، حسین کیا ہے؟ حسین اونچے مقام والا، حسین سارے دہر دوالی، حسین صبح دے جام والا۔ کئی میرے سجن کوہنے دے میرے پاک نبی آقا دو عالم دی آل و اصحاب دے متعلق عجیب سی رائے رکھیں دے، کئی یہ گفتگو کریں دے حضرت امام حسین دے متعلق آپ غریب ہم۔ میں اپنے دوستوں کو عرض کرنا چاہنا، لاجپال نبی دا او پاک گھرانہ غریب نہیں بلکہ غریب نواز ہے۔ حضور کریم درہ یتیم دا غلام توجہ فرمے سو میں ذکر کرنا چاہنا، حاتم تئی دا بچڑا تے حضرت امام حسن مجتبہ، حاتم تئی دا بچڑا تے حضرت امام حسین، حضرت امام حسن مجتبہ۔ آپ سفر کریں دے پہ حاتم تئی دا پوتر نا اپنے ابے دی تعریف کریں دا بدائی توجہ فرمے سو ذکر کیتا ہی سی میرا بابا ایدہ سخی ہے جیڑا ایک دروازے تے آوے جو صحیح نا اوہا بل منگنالا 40 دروازے تک ونجے جو صحیح نا اوکو پچھا نہیں ہٹایا بہندہ بلکہ او دی مراد کو پورا کیتا بہندے، او دی طلب کو پورا کیتا بہندے۔ بل حضرت امام حسن مجتبہ آپ فرمیندن یقیناً حاتم تیدہ ڈھاودا سخی ہے لیکن اے دسا چھوڑا اتھا تا 40 دروازے تک ونجنا پہندا ہے، سارے بابے دا او در مبارک ہے جیڑا ایک دفعہ ونجے جو صحیح اگلی دفعہ او بندہ ملالا پڑھ بہندہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان حسین۔ حسین کون ہے، حسین کیا ہے؟ حسین اونچے مقام والا، حسین سارے دہر دوالی، حسین صبح دے شام والا، حسین صبر و رضا دا پیکر، حسین صبر و رضا دا پیکر، حسین صابر دے نام والا۔ میں عرض کیتا ہے اگر قرآن دا ذکر ہوئے دراصل اے بھی حضرت امام حسین دا ذکر ہے۔ اس انداز دے وچ دسانا چاہنا قرآن حضرات تشریف فرمائے، حفاظ کرام تشریف فرمائے، علماء دا جمع غفیر، اشاک رسول دی بہترین کچہری۔ دوسرا تھا میں نماز قرآن پڑھتے ہی سے
گھر دے وچ قرآن پڑھ دے سے، مسلح دے وچ قرآن پڑھ دے سے، خطیب خطابت دے دوران بھی قرآن پڑھ دے، مفسر قرآن پڑھ دے، تفسیران لکھ دے، لیکن وجود دی سلامتی دے نال، لیکن قربان تھی ماں لاجپال نبی من تھا نبی دے اون پاک نواسے تو میں دسے نہ بیٹھا قرآن صبر تے نماز اے جتھا بھی ذکر ہوئے سمجھ گن اے کہیں عام دا ذکر نہیں بلکہ کربل دے پیر دا ذکر حضور کریم درہ یتیم دا غلام تشریف فرما ہوئے تو ہرے دے میرے پاک نبی دے نواسے جب میرے مدینہ پاک تو سفر دی ابتدا تھی قرآن دی تلاوت جاری قرآن دی تلاوت جاری کئی ختم تھی دے پائے آپ ہی مختلف شہران تو گزر دے ہوئے جب دے کربل دے میدان وچ پہنچ دے تھا بھی قرآن دی تلاوت جاری میں اپنے دوستان کو رسانا چاہنا حضرت امام حسین اوکاری حضرت امام حسین اوکاری جب مدینہ پاک تو سفر دی طرف روانہ تھا ہن پہ میں سارے سفر دے وچ قرآن دی تلاوت جاری جب سفر دے اختتام تھی ہے قرآن دی تلاوت جاری پریشانی مصیبت آئی ہے قرآن دی تلاوت جاری پانی کو بند کر دیتا ہے گیا ہے قرآن دی تلاوت جاری سبحان اللہ سبحان اللہ توجہ فرمائے تو سرطن تو جدا تھی گئی ہے قربان تھی ماؤں کا قربان تھی ماؤں کاری تو سرطن تو جدا تھی گئی ہے میں اپنے دوستوں کو عرض کرنا چاہتا ہوں اگر کہیں بندے دی کوئی ملکیت اگر ان دی ملکیت دے وچ اگر ان دی ملکیت دے وچ اگر ان دی جائیداد دے وچ اگر تھوڑی جئی بھی کہیں جگہ تو بھی اگر ان دی جائیداد دے وچ کچھ بڑائی بنے اتا قبضہ کیتا بنے وہ بولن پائے بہندہ ہے توجہ فرمے سو وال عرضے کرنا چاہنا جی میں تساں تے میں این جائیداد تے مان کر باندھے سے وال اللہ دے پاک محبوب دا نواسے دی جائیداد بھی قرآن سبحان وہ حضرت امام حسین سرطن تو جدا قرآن دی تلاوت بار بھی جاری حضرت امام حسین دے متعلق میں ایک حدیث مبارک عرض کرنا چاہنا ابن ماجہ شریف حدیث نمبر 143 تو آلے دے میرے پاک نبی آقا دو عالم شافع محشردہ فرمانے علی شان ہے جس دل دے بیچے میری حسن تے حسین دی محبت ہے اور دراصل میں محمد دی محبت ہے سبحان اللہ سبحان اللہ حدیث نمبر 143 ابن ماجہ شریف حضور کریم درہ یتیم تو غلام تشریف فرما ہوئے میں عرض کرنا چاہنا یار جہندی سواری تو حضرت میرا پاک نبی ہو جہندی سواری تو حضرت میرا لاجپال نبی ہوئے جہندی سواری تو حضرت میرا آقا دو عالم شافع محشر ہوئے بل میں عرض کرنا چاہنا جب میں تھا آیا نا میرے دل دے وچ آئی اج میں تھا شان اہل بیت بل سب تو پہلے حضرت علی المرتضی شیر خدا دا متعلق چند جملے عرض کرے تھا بل اجازت ہوئے نا توڑے مرشد دی گال بھئی بھی سنا چھوڑو سبحان اللہ 1995 دے وچ 1995 دی اخیر ہو سی تو 1996 دی ابتدا ہے میں فقیر پہلی دفعہ عمر مبارک تے شرف حاضری اللہ پاک نے قبول فرمائی ہے اور جس وقت میں پہلی دفعہ عمر مبارک تے گیا نا میرا رہبر سلاک کوئی عام نہیں بلکہ پیر جگہ دا گھوڑ سے ہی خورشید ہے سبحان اللہ چونکہ آج گال کرنی آل و صحاب دے وچ جڑے لوگ تناؤ بیان کریں دے تناؤ بیان کریں دے آج اس نے متعلق عرضے کرنا چاہنا توجہ فرمے سو حدیث کی روح دینا جو میں ہنڈو حدیث مبارکہ بیان کرنی ہے نا ادھر راوی کوئی عام نہیں بلکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وہ حضرت ابو بکر صدیق جس دے متعلق تو حضرت میرے پاک نبی آقا دو عالم شافع محشر فرمیندن جب میں اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ حاضر تھی سا نا بل اللہ پاک کو میں عرض کرے سا اے کریم رب جتنے بھی لوگوں نے میں دے ہوتے دین اسلام دے ہوتے احسانات کی دن میں سب دا بدلہ چکا دیتا ہے لیکن اے مولا صدیق دا بدلہ تو خود وہ حضرت ابو بکر صدیق
حضور کریم دور یتیم دا غلام تشریف فرمائے میں غور فرمائے سو ابو جی تے میں پہلا سفر ہے حرم پاک وچ بیٹھے سی ابو صحیح فرمائے دن بیٹا حرم دے وچ ایمیں نہیں بوئی تھا حرم پاک وچ ایمیں نہیں بوئی تھا سب تو پہلے ترائے مقبول ترین تے اہم ترین عبادات حرم بزرگ فرمائے دن حرم دی سب تو اللہ پاک دے گھر دی حرم پاک دے وچ سب تو بڑی کامل عبادت ہے اللہ دے گھر دا طواف اللہ دے پاک گھر دا طواف یہ سب تو کامل ترین عبادت ہے حرم پاک دی اس دے بعد آپ فرمائیں دیں قرآن دی تلاوت آپ فرمائیں دیں قرآن دی تلاوت بہترین عبادت طواف دوسرے نمبر تے قرآن دی تلاوت تیسرے نمبر تے ایمیں ٹک ٹک کی عبادت اللہ دے پاک گھر دا دیدہ دنیا دے سارے معاملات کو وسارتے ایمیں رب دے پاک گھر دا دیدار کرنا بھی عبادت ہے توجہ فرمائے سو ترے عبادت بل ایک موقع تے یہ گال کو تھیں ٹھہرا تھے ایک موقع تے ام المومنین حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے والد گرامی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھنا فرمیدن اے بابا جان میں نوٹس کیتا ہے میں غور کیتا ہے میں ڈٹھے جس محفل دے وچ آپ تشریف فرما ہو وہ لاجپال دے ویر مومنہ دے پیر بھی تشریف فرما ہو میں تو تا سارے کامکار کو چھوڑتے انہاں دے چہرے دے ٹک ٹک کی بات دے دیدار کرے دے ہیوے بل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن اے بیٹا کیوں نہ میں حضرت علی دی چہرے دی زیارت کرا میں کو اللہ دے پاک رسول دا فرمان جاد ہے میرے عجیبیں نماز عبادت ہے روزہ عبادت ہے حج عبادت ہے میرے علی دے چہرے دی زیارت بھی عبادت ہے حیدری استانہ لیا پیر جگی شریف سبحان اللہ حج عبادت ہے روزہ عبادت ہے زکاة عبادت ہے یتیمہ دے سر تے ہاتھ رکھنا بھی یہ بھی کامل بکیاں تے تسیاں کو روٹی کھماونا تے پانی پلاونا یہ بھی توجہ فرمائے سو اللہ تعالیٰ دے پاک محبوب دے پاک یار غار حضرت ابو بکر صدیق فرمائنن بیٹا کیوں نہ بل میں یہ وقت بھی جیڑی محفل اللہ تعالیٰ دے در کرنا زیارت کرنا بھی عبادت ہے اللہ تعالیٰ دے پاک رسول دے ویر دے چہرہ انور دی زیارت کرنا بھی قرآن دی گال آئی قرآن مجید فرقان حمید قرآن دے وچ آل دا اصحاب دا بل ترتیب نزول وحی ذکر مجید آل دا ذکر بھی موجود اصحاب دا ذکر بھی موجود قرآن مجید فرقان حمید دی تلاوت اجن شروع جو کروں سب تو پہلے کیا پڑھتے اسے شیطان کو دور کرن دے واسطے وسوسیاں تو دور تھیمن دے واسطے اعوذ باللہ من الشیطان الرجیم بل اللہ کریم دی بارگاہ دے وچ حاضری دے واسطے بسم اللہ سبحان اللہ بسم اللہ الرحمن الرحیم توجہ فرمائے سو وال اللہ دے پاک رسول دے ویر حضرت علی المرتضی شیر خدا فرمینن اللہ پاک نے میں کو قرآن مجید دی ابتدا بسم اللہ دے بے دا نقطہ سبحان اللہ قرآن دی تلاوت بھی عبادت ہے اللہ دے گھر دی زیارت بھی عبادت ہے اللہ دے پاک علی المرتضی شیر خدا دا ندا حضور کریم دور یتیم دے غلام تشریف فرما ہی رہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تو حضرت میرے پاک نبی آقا دو عالم شافع محشر بظاہر اس دنیا تو اگلی دنیا دے وچ رحلت فرمائے سر ایمان آپ ہون بھی موجود ہے
سال چھوڑا اپنے ایمان دے متعلق سبحان اللہ سارا ایمان کامل ہے تہارے تے میرے لجپال نبی اولین بھی ہیں آخرین بھی ہیں رحمت للعالمین بھی ہیں خاتم النبیین بھی ہیں سراج منیرہ بھی ہیں قد جاکم الحق بھی ہیں من اللہ نور بھی ہیں آپ حاضر بھی ہیں ناظر بھی ہیں اعلیٰ بھی ہیں عرفہ بھی ہیں بلند بھی ہیں بالا بھی ہیں بل میں کیوں نہ آکھاں ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا اللہ دے پاک رسول عظمت آلے رتبی آلے شان آلے نبی لجپال نبی در جتی دی بظہر پہلا مبارک برکہ پوشی حضرت ابو بکر صدیق خلیفہ وقت ایک لجپال دا غلام عرض کریں دے حاضر تھی دے آقا دو عالم شافع محشر دے متعلق پوچھنا کریں دے دریافت کریں دے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمیدیں لجپال برکہ وٹا چکے اس دنیا تو اگلی دنیا دے بچ منتقل رحلت فرما چکے اس صحابی لجپال دا غلام وہ دھائی کی نہیں لجپال نہیں تو میں کو فرمایا آئی جب لے تو مدینہ آسے مدینہ منورہ آسے میں تے کو ترائے مٹھیاں کھجورا سبحان اللہ ای گال کی میں صحیح نے تو میں نال وعدہ کیتا ہے صحیح نے تو میں کو فرمایا آئی جب لے تو مدینہ جب چاسے میں تے کو ترائے مٹھاں کھجورا نے دے سا حضرت ابو بکر صدیق کے سنتے جو ہیں نا والعلچی بھیجینن کہیں شخص کو بھیجینن ون یار لجپال علی المرتضی شیر خدا کو سب سبحان اللہ والمشکل آئی جو ہنے مشکل کشا مشکل کشا تو حضرت میرے رہبر حضرت علی المرتضی شیر خدا حاضر تھی انہیں عرض کریں اے امیر المومنین جی اللہ تعالیٰ دے پاک محبوب دے پاک یار غار فرمیدیں اے علی ترائے مٹھاں کھجور دیاں یہ شخص کو عطا کر ترائے مٹھیاں کھجور دیاں یہ شخص کو عطا کر سبحان اللہ سبحان اللہ آپ عطا کریں دیں بل کچھ نہ کیتا بہندہ حضور ماجرہ کیا ہے والحضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن جب میں غار سعود دے وچ ہجرت دے موقع دے میں تے اللہ دے پاک رسول ازا کٹھیا سے اللہ تعالیٰ دے پاک محبوب دی زبان تے اللہ کریم دی حمد اللہ کریم دی توصیفہ تعریفہ دے بعد اگر کوئی نہ آپ دی زبان تے ہائی تو لجپال علی المرتضی شیر خدا سبحان اللہ کیا بات حضرت ابو بکر صدیق فرمائدن کیوں میں انہاں لمحات دے وچ لجپال نبی آقا دو عالم شافع محشر کول اے سماعت کیتا ہے اللہ دے پاک رسول فرمائدے پین اللہ دے پاک رسول فرمائدے پین میرے علی میری مٹھ تے میرے علی دی مٹھ دے وچ بھی فرق میری مٹھ تے میرے علی دی مٹھ وچ فرق بھی کوئی نہیں بل جبلے میں اے سنا ہے پیا بل میں تو حق سدا ہے چونکہ یہ بظاہر تا تو ہاڈی موٹھے لیکن ہے تا لجپال حضور کریم دین کا غلام تشریف فرما ہے میں اپنے دوستوں کو یہ دسانا چاہنا یقیناً تقریباً میرا خیال 50-55 منٹ دی گفتگو تھی چکی دل آدھا بیٹھا واللہ دل آدھا بیٹھا جاری رہا اگر تو ہر آدھا بیٹھا ہے تو سب بولو سبحان اللہ حضور کریم در یتیم کا غلام تشریف فرما ہے میں عرض کرنا چاہنا قرآن مجید فرقان حمید کی جو آیت مصدقہ تلاوت کی تھی ہے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ پاک مالک لم یزل یا حی یا قیوم مومنوں کو مخاطب فرمائیں اے ایمان والو مدد طلب کرو صبر تے نماز دے نال ان اللہ مع الصابرین ول صبر کرنے والوں دے نال میں خود رب سبحان اللہ نماز اللہ دے پاک محبوب دے پاک نواسے نے یہ جی نماز قائم کی تھی آپ دی نماز تھے نمازیاں کو تا کیا اللہ دے پاک رسول تے اللہ کریم کو بھی نازی صبر دی گال ہو گئے
اللہ دے پاک محبوب دے پاک نواسے نے اپنے ہتھوں دے نال حضرت علی اکبر کو، حضرت علی اصغر کو، اونو محمد کو، حضرت عباس علمدار کو، ایویں لجپال نبی دے غلامہ کو اپنے ہتھوں دے نال رب دی بارگاہ دے وچ قربان کرتے جو صبر دا مظاہرہ کیتا توجہ فرمے تو میں لجپال نبی منٹھار نبی دے پاک نواسے دی صبر دی کہانی اس انداز دے وچ سمندر کو کوزے دے وچ بند کرن دی کوشش کرے نہ پیاں توجہ فرمے تو تیریاں تے نیزیاں دی برسات آئی ول بھی اللہ دے پاک محبوب دے پاک نواسے نے نماز قائم کیتی صبر دا مظاہرہ کیتا ول میں کیوں نہ آکھاں توڑے جو ظلمت دی کربلا وچ تیر تہا گئی حسین چپ توڑے جو ظلمت دی کربلا وچ توڑے جو ظلمت دی کربلا وچ تھی انتہا گئی حسین چپ ہے توجہ فرمے سو ان اللہ ما صابر ان اللہ ما صابرین توڑے جو ظلمت دی کربلا وچ تھی انتہا گئی حسین چپ ہے توڑے جو کڑیل جوان بچڑے دی لاش آ گئی حسین چپ ہے توجہ فرمے سو توڑے جو ظلم توڑے جو کربلا دے وچ توڑے جو کڑیل جوان بچڑے دی لاش آ گئی حسین چپ ہے توڑے جو شیر خارا دے موت چھا گئی حسین چپ ہے اے چپ دا پرچا ہے چپ دے اندر حسین چپ تھی کرے درائے گئے سوال سن شہید دیتے جواب لے سبحان اللہ بابا حسین بابا حسین کرنی یار ہے اتھا کری دیئے جتا کوئی گاہ دا پتہ نہ ہوئے جیڑا کوئی انہیں حادثہ تھی بنجے کوئی جا حادثہ تھی بنجے اتنا ہے کیتی میں دی ہے لیکن لجپال نبی دے پاک نواسے جبل تشریف فرما تھائے ہن کوئی جڑی ہاڑیاں بعد اللہ دے پاک بارگاہ اللہ دے پاک رسول دی بارگاہ دے وچ حضرت جبرائیل یہ پیغام کھنتے آئے ہن اے میرے پاک نبی کو میں دے پیغام دے جا جس دے نال تو تا محبت انتہا کرے دے ہی وے جس دی گردن مبارک دے تو تا بوسے کھندے ہی وے تو ہاری امت دے وچوں تو آیا کلمہ پڑھا لے کچھ لوگ تورے پاک نواسے دی گردن تے تلوار اجن معصوم ہن آمد مبارک دنال یہ پیغام آیا ہے حادثہ تو ہوندا ہے جیدہ پتہ نہ ہوئے ہائے تو اتھا کیتی بہندی ہے یار جتا کچھ پتہ نہ ہوئے حضور کریم دور جتیم دا غلام تشریف فرما ہوئے میرے بزرگاں نے میں اشارہ میں کو کیتا ہے ایک دا بسا کو بل سنا چاہ توڑے جو ظلمت دی کربلا وچ تھی انتہا گئی حسین چپ ہے توڑے جو کڑیل جوان بچڑے دی لاش آ گئی حسین چپ ہے توڑے جو شیر خاراں تے موت چھا گئی حسین چپ ہے اے چپ دا پرچا ہے چپ دے اندر حسین چپ تھی کرے دا رہ گئے سوال سن یزید دیتے جواب نیجے دے ایک سبب بولے صبح حسین اللہ پاک اپنے محبوب دے صدقے ایسا گناہگارہ بھی مختصر حاضری اپنی بارگاہ قبول تے منظور فرماوے یقیناً جو میں تیاری کی تھی ہے وہ میں اپنے بھرامہ تک سبق سنامر تک وہ میں نمی پہنچ سنگا بہرحال اللہ تعالیٰ مختصر جی حاضری اپنی بارگاہ وچ قبول تے منظور فرماتے اس بزرگ کامل دی دربار تے ساری حاضری ساری اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرماوے جا وما علینا الا البلاغ المبین مصطفیٰ جان رحمت